سونا لگتا ہے علی والا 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 سونا لگتا ہے سونا لگتا سونا لگتا ہے علی والا سوال پیدا ہوتا ہے کیوں سونا لگتا ہے وجہ کیوں سونا لگتا ہے علی والا سونا لگتا ہے علی والا کسی بھی میدان وچوں سن لے سن لے سن لے نہیں وہ بھجدا ہے علی والا تاری زندگی ہوئے مولا تنو رنگ لاوے سونا لگتا ہے علی والا نہیں بھجدا سوچن والا بھج جاندا ہے منن والا نہیں بھجدا سونا لگتا ہے علی والا نہیں بھجدا علی والا جڑے سیون جاندے ہو جڑے کلندری دیوانے بیٹھے ہو جڑے سیون جاندے ہو او جان دین انہاں نوں پتہ ہے شاہ جی سائیاں دا حکم ہے شباز کلندر دا حکم ہے جس میری زواری کرنی ہے پہلے بودلے کول جاوے پہلے میرے بودلے کول جاوے اوتھے حاضری دے پھر میرے پاس آوے جنہ دی تاریخ تے نظر چربٹ راجا ظالم حکمران اے جندہ قلعہ شہر جڑے ویکھ آئے ہو آج بھی الٹایا ہوئے الٹے آئے اے ظالم حکمران چربٹ راج نے بودلا قتل کروا کے ٹکڑے ٹکڑے کر کے بوٹیاں بنا کے ہانڈیاں تک پہنچا دیتا پھر سنو اس ظالم حکمران نے بودلا قتل کروا کے بوٹیاں بنا کے ہانڈیاں تک پہنچا دیتا شیر مناظر کی میں بھئی مار کے بودلا سائیں جس دم ہانڈیاں دے وچ پایا مار کے بودلا سائیں جس دم ہانڈیاں دے وچ پایا جوش شباز کو آیا بود لکھتے تو ہنے آجا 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 تینو سڈ دے علی والا بسم اللہ تہاڈی زندگی ہوئے مولا تانوں رنگ لا تہاڈی محبت نوں ایک قصیدے لکھن دے وچ لطف اس چیز دا ہوندا ہے میں کوشش کیتی ہے جڑا میں قصیدہ لکھیا ہے معافی مانگ کے نیاز مولا جدوں میں قصیدہ بابا یہ لکھیا نا مرشد آدھی ہے مینوں قصیدہ تا کیتے اچھا جی مار کے بودلا سائی جس دم ہانڈیاں دے وچ پایا تاور بدلے لال سکیدے جوش شباز تو آیا بہت لکتی ہے تو ہنے آجا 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 تینو سجدا ہے علی والا میں جدو قصیدہ لکھیا ہے نا میں کوشش کیتی ہے کہ طرح مصرا لکھیا ہے نا اس تو وزنی ثانی ہوئے ثانی تو وزنی ہوئے شیر شیر تو وزنی ہوئے اگلا شیر اسے ترتیب نا مرشدزادی عطا بھی کیتا ہے ہن اے جڑا شیر ہے اے پڑھن تو پہلے جتنے سید بیٹھے ہو میں چنیوٹ اس بارگاہ کھڑ کے اتنے بڑے اجتماع
عزاداراں دے سامنے جڑے سید بیٹھے ہو میں ممبر تے کھڑ کے اے دوواں ہتھاں نال سادات نو سلام کر رہے ہیں. حیران ہو گئے؟ چنگی گل نہیں. جیڑا غیر سید سید احترام نہیں کرتا میرا خیال ہو شیعہ مذہب ہی چھوڑ دے. تر چیزاں ذہن چ رکھ کے ٹرے ہوئے ہیں، ایک بھی ادھر ادھر ہو جائے موت قبول ہے، موت قبول ہے، موت منگیے. ایک بھی ادھر کیڑیاں تر چیزاں؟ حرمت سادات، علی ولی اللہ، آزاداری مظلوم کربلا. تاری زندگی ہوئے لیکن ایک گل اپنی جاتے، ایک سلوات بلند آواز دے نال پڑھو قبلہ صاحب تشریف لے. ایک اور سلوات پڑھو، بسم اللہ. چلو قبلہ صاحب آ گئے نا، ہوں تو صاحب میرے پاس دیکھ سو. تو یہ تر چیزاں ذہن چ رکھ کے ٹرے ہوئے ہیں، بسم اللہ. حرمت سادات، علی ولی اللہ، آزاداری مظلوم کربلا، ان تر چیزاں تو سارا بغیر سارا گزارا نہیں. سوال پیدا ہوتا ہے، آخ سکتے ہو غلام عباس ٹھیک ہے، آزاداری بھی ضروری ہے، حرمت سادات بھی ضروری ہے، علی ولی اللہ بھی ضروری ہے، سلام کرن دا مقصد یہ کدوں دا شروع کیتا ہے؟ میں ادوں دا شروع کیتا جدوں دی سید نے جتی ماری ہے. سید منتظر زیدی عراق دا صحافی، او سید نے جتی ماری ہے، بابا جی تواڈے نوکر نے جتی لکھی ہے تواڈے تک پہنچاونا چاہنا کیویں بھائی؟ اج دی جرات کیتی سید وچ تاریخ